جیہڑا ایہہ سفارتکاری دا جادو چلیا، اوہ تہاڈے سامنے ذکر کیتا، لیکن ہن ظاہری گل اے کہ ایہدے نال نال کجھ ہور وی خبراں جڑیاں ہوئیاں نیں، اوہدے بارے چ وی گل کرنی اے، کیونکہ پاکستان دی کامیاب سفارتکاری دا جیہڑا جادو اے، اوہ چل گیا اے اور دنیا بھر دے وچ ایہدے اثرات مثبت طور تے سامنے آن لگ پئے۔ امریکہ اور ایران دے درمیان جنگ بندی ہو گئی اے اور عالمی معیشت دے وچ جیہڑی جان اے نا، جیہڑی ماڑی موٹی رہ گئی سی، اوہ دوبارہ بحال ہو گئی اے، اوہدے وچ دوبارہ ہریالی آ گئی اے۔ اور سب توں وڈی خوشخبری کی اے؟ تیل دیاں قیمتاں۔ سب توں وڈی جیہڑی خوشخبری اے، اوہ تیل دیاں قیمتاں نال جڑی اے۔ پاکستان دیاں کوششاں نیں، تیل دی قیمت دے وچ 19% تک اک وڈی کمی دیکھی جا رہی اے اور اک ایسا ریلیف اے جیہدا انتظار پوری دنیا کردی پئی سی۔ برنٹ خام تیل دی قیمت ہن 90 ڈالر فی بیرل دی سطح دے اتے آ چکی اے اور جیویں ہی ایہہ جنگ دے بادل چھٹے نیں، عالمی منڈیاں نے جیہڑا نا اوہ سکھ دا ساہ لیا اے۔ اسٹاک مارکیٹ دے وچ وی زبردست تیزی دا رجحان دیکھیا جا رہیا اے۔ ہر پاسے میں کہنی آں کہ پھل ہی کھلے پئے نیں۔ ہو کی گیا؟ جذبات بدل گئے، حالات بدل گئے ہیں۔ بزنس کمیونٹی جو پہلے بڑی شدید پریشان سی، اوہ ہن کافی حد تک مطمئن دکھائی دیندی اے اور اک وڈی اور طویل جنگ دا خطرہ فی الحال ٹل چکیا اے، جیویں کہ میں تہانوں پروگرام دے پہلے حصے چ وی دسیا۔ ایہہ سارا کجھ پاکستان دی بہترین سفارتکاری دی بدولت ممکن ہویا۔ عالمی منڈیاں نے اس پیش رفت دا اک وڈا ردعمل وی دتا اے اور عارضی جنگ بندی دا اثر وی واضح اے۔ تیل دیاں قیمتاں ہولی ہولی تھلے آندیاں پئیاں، مزید آ جان گیاں، ٹھنڈ رکھو۔ سرمایہ کاراں دا اعتماد بحال ہوندا پیا اے۔ عالمی بینچ مارک برنٹ جیہڑا کروڈ اے، اوہدی قیمتاں دے وچ نمایاں طور تے کمی ریکارڈ کیتی گئی اے اور ایہہ قیمت جیہڑی اے، اوہ تقریباً 15.9% گھٹ ہو کے 92.30 ڈالر فی بیرل تک آ گئی اے۔ اسی طرح امریکی مارکیٹ دے وچ ٹریڈ ہون والا جیہڑا خام تیل اے، اوہ وی کافی حد تک سستا ہو گیا اے۔ یعنی جیویں ایہہ اعلان ہویا اے، اوویں اوویں مارکیٹ دے وچ ساہ آنا شروع ہو گیا۔ جیہڑی وینٹیلیٹر دے اتے سی، اوہ پتہ، بلکہ وینٹیلیٹر تے نہیں، کوما دے اتے سی، تے کوما چ چلی گئی سی کہ پتہ نہیں اٹھنا ایہنے کہ نہیں اٹھنا، لیکن ہن ساہ آ گئے نیں۔ ایہدی قیمت دے وچ تقریباً 16.5% دی وڈی کمی دیکھن نوں آئی اے۔ ہن امریکی خام تیل 93.80 ڈالر فی بیرل دے اتے ٹریڈ ہوندا پیا۔ معاشی ماہرین اس تبدیلی نوں عالمی معیشت واسطے آکسیجن قرار دیندے پئے اور پاکستان نے جس طرح دونوں ملکاں نوں ٹیبل دے اتے لیاؤن دے وچ مدد کیتی، اوہدا فائدہ ہن کیہنوں ہوندا پیا؟ صرف پاکستان نوں؟ صرف ایران نوں؟ صرف امریکہ نوں؟ صرف اسرائیل نوں؟ اوہ نہیں، ایہدا فائدہ ہن پوری دنیا نوں پہنچدا پیا۔ تیل دیاں قیمتاں دے وچ اک کمی بڑی خوش آئند اے، لیکن ماہرین اک پہلو دی طرف وی اشارہ کردے آ۔ اوہناں دا کہنا اے کہ قیمتاں ہن وی اس سطح توں بہت زیادہ نیں جو کہ فروری دے وچ سی، جدوں ایہہ تنازعہ شروع نہیں ہویا سی۔ تاں 28 فروری نوں تیل 70 ڈالر فی بیرل دے اتے سی۔ مشرق وسطیٰ دے وچ کشیدگی نے سپلائی چین نوں بری طرح متاثر کر دتا اور خاص کر کے تیل اور گیس دی ترسیل دے وچ وڈی جیہڑی رکاوٹ اے، اوہ پیدا ہو گئی سی۔ ایران دی طرفوں آبنائے ہرمز دے حوالے نال سخت قسم دے بیانات سامنے آئے سی۔ جہازاں دے اتے حملیاں دیاں دھمکیاں نے عالمی توانائی مارکیٹ نوں تاں ہلا کے رکھ دتا، بیڑا غرق ہو گیا اوہدا تے۔ اس تنازعے دی وجہ توں توانائی دیاں قیمتاں آسمان نال گلاں کرن لگ گئیاں سی، لیکن ہن پاکستان دی مداخلت اور کامیاب مذاکرات نے صورتحال نوں بالکل ہی بدل کے رکھ دتا اے۔ جنگ بندی دے اثرات صرف تیل تک محدود نہیں رہے۔ ایشیا پیسیفک خطے دی اسٹاک مارکیٹ دے وچ وی زبردست قسم دی جیہڑی تیزی اوہ سامنے آئی اے اور شیئرز دیاں قیمتاں ودھ گئیاں نیں اور مارکیٹ دا حجم بہت بہتر ہو رہیا اے۔ ماہرین دا ایہہ مننا اے کہ اگر ایہہ کشیدگی دوبارہ ودھی تاں فیر قیمتاں فیر جیویں بی پی شوٹ کردا اے، ایویں شوٹ کر جان گیاں، لیکن گھبرانا نہیں ہیگا۔ فی الحال جنگ بندی نے عالمی معیشت نوں اک بہت وڈا اور بڑا ضروری ریلیف فراہم کر دتا اے۔ جدوں سر تے پئے گی، دوبارہ ویکھ لاں گے، لیکن فی الحال ایسا کوئی خطرہ نہیں ہیگا۔ پاکستان نے ثابت کر دتا اے کہ اوہ عالمی امن اور معاشی استحکام دے وچ کنا اہم اور کنا کلیدی کردار ادا کر سکدا اے۔ دنیا بھر دے تاجر اور صنعتکار ہن پاکستان دی سفارتکاری دے معترف نیں۔ مینوں تاں سمجھ نہیں آندی کہ میں الفاظ کجھ ہور ہی، جیہڑے میرے جذبات نیں، اوہناں نوں الفاظ نہیں ملدے پئے کہ پاکستان واسطے کنی خوشی دا ایہہ دن اے۔ ایہہ کامیابی کیونکہ محض سیاسی نہیں ہیگی، بلکہ معاشی طور تے وی پاکستان دا جیہڑا قد اے، اوہ ودھاندی پئی اے۔ مہنگائی دے ستائے عوام واسطے تیل دیاں قیمتاں دے وچ کمی اک بہت وڈی خوشخبری اے۔ میرے خیال چ ہن تاں پاکستانی کہن گے کہ بھائی، ہن اسی راضی آں تہاڈے تے۔ پاکستان دی ایہہ کامیابی پوری دنیا دے وچ اک مثال بن کے ابھردی پئی اے۔ پاکستانی قیادت اور عسکری قیادت نے اوہی گل اے کہ اک کمال دی جیہڑی حکمت عملی اے نا، اوہ اپنائی اے اور اس حکمت عملی دا نتیجہ جیہڑا نا، اوہ اج ساریاں دے سامنے آ چکیا اے۔ عالمی منڈی دے وچ خام تیل دا سستا ہونا اس گل دی گواہی اے کہ امن جیہڑا ہیگا، اوہ ترقی دا واحد راستہ اے۔ اسٹاک ایکسچینج دے وچ ہون والا اضافہ اس گل دا ثبوت اے کہ دنیا نوں ہن پاکستان دیاں صلاحیتاں دے اتے بھرپور طور تے بھروسہ حاصل ہیگا۔ اس تاریخی جنگ بندی نے نہ صرف جاناں بچائیاں نیں، بلکہ عالمی معیشت نوں تباہ ہون توں بچا لیا اے، ورنہ اسی نہیں سی بچنا ہیگا، ایہنے بچایا اے۔ مستقبل دے حوالے وچ وی جیہڑا نا اوہ پازیٹو جیہڑیاں امیداں نیں، مثبت امیداں اوہ وی وابستہ کیتیاں جا رہیاں نیں۔ اگر ایہہ 2 ہفتیاں دی مہلت جیہڑی ہے اوہ اک مستقل امن معاہدے دے وچ بدل گئی، تاں فیر معاشی حالات مزید جیہڑے نیں اوہ بہتر ہون گے اور توانائی دیاں قیمتاں دے وچ مزید استحکام وی آئے گا اور عالمی تجارت دے وچ حائل رکاوٹاں اوہ وی پاسے پاسے ہو جان گیاں۔ پاکستان اس وقت عالمی نقشے دے اتے اک اہم امن کار دے طور دے اتے ابھردا پیا ہے، ٹھیک ہے، بلکہ نقشہ پیا ہویا، پاکستان دوروں ہی لشکارے ماری جاندا تے دوروں ہی نظر آئی جاندا کہ میں ایتھے ہاں۔ اس سفارتی کامیابی نے پاکستان دے معاشی مفادات نوں وی تحفظ فراہم کیتا ہے۔ جدوں عالمی سطح دے اتے پیٹرولیم مصنوعات سستی ہوندی ہے تے ظاہری گل ہے اوہدا براہ راست اثر پیندا کیندے تے ہے؟ اک عام آدمی دی جیب دے اتے۔ پاکستان دی اس کاوش نے ثابت کیتا ہے کہ اوہ خطے دے وچ صرف اک کھلاڑی نہیں ہیگا، بلکہ اک فیصلہ کن قوت وی ہیگا۔ دنیا بھر the business community اس وقت پاکستان دے اس مثبت کردار نوں سراہدی پئی ہے، اوہدی تعریف کردی پئی ہے۔ تیل دیاں قیمتاں دے وچ 19% تک ایہہ مجموعی کمی اک بہت وڈا عدد ہے۔ ایہنوں عام الفاظ دے وچ معاشی معجزہ ہی آکھ سکدے ہاں۔ برینٹ خام تیل جیہڑا ہیگا اوہدا 91 ڈالر دے اتے آنا عالمی مہنگائی نوں جیہڑا نا اوہ لگام پان دے وچ مدد وی دے گا۔ امریکہ اور ایران دے درمیان ہون والا ایہہ معاہدہ عالمی سپلائی چین واسطے اک نئی زندگی ہے، مطلب اک روح پھونک دتی ہے اوہدے وچ۔ پاکستان نے اس نازک مرحلے دے اتے جس جرأت اور فہم و فراست، یعنی عقل مندی اور دانائی دا مظاہرہ کیتا ہے، ایہدی مثال ایہہ تاریخ دے وچ میرا نہیں خیال کہ کتے ملدی ہے، کتے نہیں ہیگی۔ ویسے میں نہیں، شاید مینوں پتہ نہیں ہیگا، تسی پڑھی ہوئے گی، اگر ملدی ہے تے دس دیو۔ جنا پاکستان دا قد ہن اچا ہویا ہے نا، جنا لما ہویا ہے، اوہ کدی نہیں ہیگا سی۔ ہن ساریاں دی نظراں کتھے نیں؟ اسلام آباد دے اتے۔ ساریاں دی نظراں اسلام آباد دے اتے ٹکیاں پئیاں نیں، کیونکہ اگلے دور دے مذاکرات جیہڑے نیں اوہ ہن ہونے نیں کہ اگے کی ہون جا رہیا ہے، اگلا فیز جیہڑا نا اوہ کیہڑا آ رہیا ہے۔ اگر اوتھے وی کامیابی ملی تاں فیر جناب عالمی منڈیاں دے وچ مزید جیہڑی بہتری ہے نا اوہ دیکھن نوں ملے گی۔ پاکستان دی سفارتکاری نے اج دنیا نوں اک نویں اور پرامن جیہڑی راہ ہیگی ہے نا اوہ وکھائی ہے۔ ایہہ راستہ دکھایا پاکستان نے۔ میرے خیال چ مختصر ہی کر لیندے آں گل بات نوں، لمی ہوندی پئی ہے نا گل بات ہے۔ مختصر ایہہ ہے کہ پاکستان دی کامیاب سفارتکاری دے ثمرات ہن پوری دنیا سمیٹدی پئی ہے۔ تیل دا سستا ہونا اور سٹاک مارکیٹ دا چڑھنا ایسی کامیابی دیاں کڑیاں نیں اور امریکہ اور ایران دے درمیان جنگ بندی نے عالمی معیشت نوں ڈبدے ڈبدے ہوئے بچا لیا۔ بلکہ میں اس طرح کہواں گی کہ ڈبدی پئی سی، پاکستان نے باہواں توں پھڑ کے کھچ لیا تاں نوں کہ بھئی آ جا، میں تمہیں ڈوبنے نہیں دوں گا۔ مشرق وسطیٰ دی کشیدگی جو کہ پوری دنیا واسطے وبال بنی ہوئی سی، ہن کافی گھٹ ہو گئی ہے۔ پاکستان نے ثابت کر دتا ہے کہ اوہ اک ذمہ دار اور بااثر ملک ہے۔ اس سفارتی محاذ دے اتے حاصل ہون والی جت جیہڑی ہے، اوہ پاکستان دا جیہڑا سر ہے، اوہ فخر نال بلند کردی پئی ہے اور دنیا بھر دی معاشی مارکیٹس ہن پاکستان دے اگلے اقدام دیاں منتظر وی ہیگیاں نیں۔ ایہہ امن دی جت ہے اور سفارتکاری دی جت ہے اور ایہہ پاکستان دی بہت وڈی معاشی فتح ہے۔